بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ معزز سامعین کرام، سننے والی معززات بہنوں، طلبہ کرام، صلح اعظام، علماء کرام، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے اوپر۔ معزز سامعین کرام، آج رمضان المبارک دا تیسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ میں دعا کرنا مولا آج جتنے بندے آئے نے آ رہے نے اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائیں اور اللہ ذریعہ نجات بنا دیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ میں یہ بیان کرنا ہے کہ قبر جنت بھی ہے اور جہنم بھی ہے۔ انسان اس دنیا فانی نو چھوڑ کے چلا جائے گا تے پھر اس تو بعد اگلیاں دیاں کیڑیاں منزلہ ہونی ہیں۔ آئیے اپنی آخرت دی فکر کرو، اپنی قبر دی فکر کرو، اپنے حشر دی فکر کرو۔ آخرت دیاں منزلان دے وچوں پہلی منزل او قبر دی منزل ہے۔ جیڑا بندہ قبر دی منزل دے اندر کامیاب ہو گیا او انشاءاللہ اگلیاں منزلہ دے اندر بھی کامیاب ہو جائے گا۔ عمر بھائی تھوڑی جی ایک قدرہ کر دے رہی۔ معزز سامعین کرام، اگر دنیا تے رہ کے انسان اچھے اعمال کرے گا تے اللہ پاک اس بندے دی قبر نو جنت بنا دیں گے۔ اگر دنیا تے رہ کے اللہ دیاں نافرمانیاں کرے گا تے اللہ پاک اس بندے دی قبر نو جہنم بنا دیں گے، اللہ آگ دے نال بھر دیں گے۔ آپ فانی دنیا ہے، ایک وقت آنا ہے انسان اس دنیا فانی نو چھوڑ کے جانا ہی جانا ہے۔ جیڑا بندہ آج دنیا تے آیا نا انہیں اپنی زندگی گزار کے 10 سال 20 سال 30 سال 50 70 100 سال اخیر پھر موت ہی ہے، انہوں موت دا جام پینا ہی پینا ہے۔ حضرت جناب موسیٰ نبی دے کول فرشتہ آیا ہے، حضرت موسیٰ نبی دی روح قبض کرنے واسطے تے حضرت موسیٰ نبی جلالی طبیعت دے سن، انہوں مقام ماریا، او دی آنکھی ضائع کر دی تھی۔ اللہ پاک دے کول فرشتہ گیا، اللہ تو ایسے بندے دے کول بھیجے ہے جڑا موت نو پسند ہی نہیں کردا۔ اللہ نے آنکھ واپس کر دی تھی، فرمایا جا میرے فرشتے چلا جا، میرے موسیٰ نبی نو آکھیں ایک بیل لے لو، او دی پشت دے اوپر ہاتھ رکھو، جننے وال تواڈے ہاتھ دی تلی تھلے آن گے میں اللہ ہر وال دے بدلے توانو 1 سال عمر عطا فرما دیاں گا۔ جناب موسیٰ نبی دے کولے فرشتہ آیا، انہیں آ کے اللہ دا پیغام سنایا۔ حضرت موسیٰ نبی آندے نے
جدو وہ سال مکمل ہو جان گے اس تو بعد کی ہوئے گا؟ آکھیا جی اس تو بعد پھر تو انہوں موت دا جام پینا ہی پینا ہے۔ آکھیا اگر اس تو بعد بھی موت ہی ہے منو پھر ہونے ہی پسند ہے کہ منو موت دے دیتی جائے، میری روح قبض کر لی جائے۔ یعنی بات دسنا چاہنا اس موت دے کولوں کسے نو چھٹکارا نہیں، بندہ بند کلیاں دے اندر چلا جائے، زمین دیاں تیواں تے چلا جائے، اے موت دے شکنجے نے آ کے ایک نہ ایک دن بندے نو پکڑنا ہی پکڑنا ہے۔ آئیے ذرا غور کرنا، توجہ فرمانا۔ ہاؤ نظر عزیزان من مسلمان کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے۔ اللہ کریم فرما دے نے کملی والیا میری سہنیا محبوبا اینا لوگاں نو اعلان فرما دیو۔ اللہ کریم فرما دے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ اللہ کریم فرما دے نے ہر کسے نے موت دا جام پینا ہی پینا ہے، ہر کسے نو موت آنی آنی۔ او میرے ویر اس موت نے بڑیاں بڑیاں نو معاف نہیں کی داؤ، اس موت نے چھوٹیاں نو معاف نہیں کی داؤ، اس موت نے خطبہ نو معاف نہیں کی داؤ، اس موت نے نبیاں ولیاں پیغمبران نو معاف نہیں کی داؤ، اس موت نے میرے تیرے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو معاف نہیں کی داؤ۔ اے موت نہ لوڑا ویندی نہ تھوڑا ویندی، اے موت نہ بچپن ویندی ہے نہ جوانیاں ویندی، بلکہ ایک وقت ہونا ہے جڑا تو اپناؤ ہے زندگی دا وقت گزارنا ہے، پھر ایک وقت ہونا ہے تینوں جام موت دا پینا پینا ہے۔ اللہ کریم فرما دے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ فرمایا ہر کسی نے موت دا جام پینا ہی پینا ہے، پھر اسے رب دی طرف ہی لوٹ کے جانا ہے۔ او جس رب نے تینوں مینوں دنیا دے اوپر بھیجیا ہو، ایدی اللہ کریم فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا ہر چیز نے فنا ہو جانا ہے، ہر چیز نے مٹ جانا ہے، ہر چیز نے تباہ و برباد ہو جانا ہے۔ فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ او صرف اور صرف تیرے رب دی ذات ہی باقی رہنی، او صرف تیرے اللہ دا نام ہی باقی رہنا ہے۔ او لوگو سنو ذرا مسلمان بھائیو، اپنی اللہ دیاں نافرمانیاں کرنے والو، اپنے اللہ نو چھڑ کے غیران دے در دے جانے والو، اپنے اللہ نو چھڑ کے غیران دیاں نظر و نیاز کرنے والو، آج اپنے اللہ نو چھڑ کے کدی کسے دربار دے اوپر، کدی جا کے کسے در دے اوپر اپنے سر نو جگانا ہے۔ اللہ فرماندے نے ایک وقت ہونا ہے تیرے اینا سارے دنیا دے پیران نے ختم ہو جانا ہے، آج دنیا دے سارے درباران نے ختم ہو جانا ہے، او صرف اللہ دا ذات باقی رہنے، او صرف اللہ دا نام ہی باقی رہنا ہے۔ اللہ کریم فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ کریم فرماندے نے صرف میں رب نے باقی رہنا ہے، باقی ہر چیز ہی جڑی ہے ختم ہو جانی۔ او جڑا چیزاں ختم ہون والیاں، او سیانے آندے نے جڑی چیز دا مان ہی نہ ہوئے بندے نے ہوتے اعتبار کادا کرنا ہے۔ او جڑا رب تینوں اے اعتبار دلا رہے نے کہ میں رب ہمیشہ تو ہاں تے میں ہمیشہ ہی انشاءاللہ زندہ رہنا ہے۔ اللہ کریم فرماندے نے آ جا پھر میرے لڑ لگ جا، میرے در تے آ کے چک جا، تو آئیے پھر اللہ دی ذات نے صرف باقی رہنا ہے۔ آج دنیا دے سارے پیراں فقیراں ولیاں نو چھوڑ کے ایک اللہ دی عبادت کرنے والا بن جا، ایک اللہ دے اگے اپنے سر نو جھکان والا بن جا۔ اللہ تیری دنیا بھی بہتر فرما دیں گے، اللہ تیری آخرت بھی بہتر فرما دیں گے۔ آئیے ذرا غور کرنا، اے موت جڑی ہے آ کے رہنی ہے برحق کے، اس موت دے کولو کسے نو چھٹکارے نہیں۔ اس موت نے تے میرے تیرے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ
وآلہ وسلم نو معاف نہیں کیتا اور اس موت دیاں انیاں سختیاں اللہ کریم فرماندے نے وجاءت سکرۃ الموت بالحق، فرمایا موت دیاں سختیاں حق نے، موت دیاں بڑیاں زیادہ سختیاں، اوے موت دیاں انیاں سختیاں کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی ہے جدو نبی پاک دا آخری وقت ہے نا تے میرے نبی دے اوپر اینی سختی اینی موت دی شدت ہے کہ آپ نے ایک پیالہ پانی دا اپنے کول رکھیا، آپ بار بار دے اندر ہاتھ بگو کے اپنے چہرے تے مارے نے، اینیاں موت دیاں سختیاں اماں عائشہ فرماندیاں نے جنیاں موت دیاں سختیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے آئیاں، اینیاں سختیاں قیامت تک کسے بندے دے اوپر نہیں آن گیا۔ تو آئیے پھر اے موت دا جام ایک نہ ایک دن اسی پینا ہے۔ الموت قادہن کل نفس شاربہ والقبر باب کل نفس داخل ہو، موت ایک ایسا جام ہے جنہوں ہر کسی نے پینا ہے اور قبر ایک ایسا دروازہ ہے جتوں ہر کسی نے گزر کے جانا ہے۔ آئیے ذرا غور کرنا ہو، ہاں نظر آزیان من مسلمانوں کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والا ہو، اللہ کریم فرماندے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ اللہ کریم فرماندے نے ہر کسی نے موت دا جام پینا ہی پینا، ہر کسی نے موت آ کے رہنی۔ اللہ فرماندے نے وجاءت سکرۃ الموت، اس موت دیاں سختیاں بھی بڑیاں برحق نے، اس موت دیاں سختیاں بہت زیادہ ہو۔ اللہ کریم فرماندے نے کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ اللہ فرماندے نے جدو بندے دی موت دا وقت قریب ہوندا ہے انج بندے دیاں طبیعتاں خراب ہو جاندیاں، اے بندہ آندا جناب انج دوڑو کوئی جھاڑ پھونک کرن والا ملے انہوں لے کے آو تاکہ دم کرے منوں شفا مل جائے، کوئی بندہ آندا جی ڈاکٹراں دی طرف دوڑو، اب ویکھو جدو موت دا بندے دی موت دا وقت قریب ہوندا ہے انج دوڑاں لگ جاندیاں، ایتے بندے دے بچے پہ دوڑ دے، ایتے بندے دے ویر پہ دوڑ دے نظر ہوندے، ہائے اللہ ساڑھے ویر دیاں جانا بجال، ہائے اللہ ساڑھے باپ دی جان بجائے، او کدی کسے ڈاکٹر دے کول لے کے جاندہ، او کدی کسے حکیم دے کول لے کے جاندہ، لیکن اللہ فرماندے نے کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق، فرمایا موت جدو وقت قریب آ جانا ہے انج پنڈلی دے نال چمڑ جاڑی، یعنی کہ پیدر پیر انسان دے اوپر سختیاں موتیاں آنی آؤ انج پھر بندے دی جیڑا روح ہے انہوں قبض کر لیا جانا ہے۔ آؤ ذرا مسلمان بھائی آؤ عرض کرنا چاہ رہے ہیں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، آج جدو بندہ دنیا فانی چھوڑ کے چلے جانا ہے اللہ جاندہ جدو میں تو دنیا تو جانا ہے وہ تیرے میرے نام ہی تبدیل ہو جانے، وہ کسی نے نہیں کہنا کہ جناب آج جدو تیرا میرا جنازہ جاندہ ہونا ہے وہ دو اللہ جاندہ کسی نے نہیں کہنا کہ پیچھے ہٹ جاؤ فلاں ملک صاحب دا جنازہ رہا ہے، اب فلاں بٹ صاحب دا جنازہ رہا ہے، اب فلاں جناب مغل صاحب دا جنازہ رہا ہے، وہ جدو تیری میری میت قبرستان دی طرف جان دی گوٹی ہر بندے نے کہنا ہے پیچھے ہٹ جاؤ پیچھے ہٹ جاؤ، آج نا جنازہ آ رہا ہے، وہ لوگوں تیرے میرے نام ہی تبدیل ہو جانے، وہ تیرے میری چدرہٹا ختم ہو جانی آؤ، وہ تیری میرے نام ہی تبدیل ہو جانے۔ آؤ ذرا مسلمان بھائی آؤ اینڈ کر کے نہ جڑے ویلے تیری میری قبر اینڈ میت جڑے ویلے قبرستان دی اندر جانی ہوتے تیرا میرا جنازہ پڑھایا جانا، پھر اس تو بعد اینڈ تیری میری قبر نو قبر دی اندر دفن کر دیتا جانا۔ اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ اللہ کریم کی دے فرماندے نے ثم اماتہ فاکبرہ، فرمایا سی پھر بندے نو
نو موت دیتی اور موت دین تو بعد اس بندے نو اسی قبر دے اندر پہنچا دیتا ہو. اوہ لوگو سنو ذراؤ تیرے میرا جنازہ پڑھان تو بال اور جدو تیری میری قبر دے اندر میت نو دفن کیتا جانا ہے. اللہ جاندہ ہر کسے نے کہنا ہے لوگو اگے بڑھ کے مٹیاں پاؤ اس بندے دو پر ایتھے مٹیاں پاندہ بھی ثواب ملدا ہے. اوہ لوگو ویکھنا ذراؤ او جڑے دنیا دو پر لباس نو دنیا دو پر ذرا مٹی بھی لگنا برداشت نہیں سا کرتا ہو. آج اسے سفید کپڑے دو پر تیری میری جناب میت ہو مٹیاں دے نال دفن کر دیتا جانا ہو. ہر بندے نے کہنا ہے مٹیاں پاؤ مٹیاں پاؤ. مٹیاں پاندہ بھی ثواب ہوندا ہے. اب بندہ قبر دے اندر چلا گیا ہو. میرے نبی کریم فرماندے نے جڑا مومن بندہ اج دو قبر دے اندر جاندا ہے انج منکر دے نکیرے دے کول ہوندا ہے اینو جناب دی روح نو دوبارہ اے دے جسم دے اندر لٹا دیتا جاندا ہے. منکر دے نکیرہ کر کے اے دے کو سوال جواب کر دے نے مومن بندے دے کول آندے نے من ربو کا دس تیرا رب کون ہے. ادھر فرشتے سوال کرن گے. میرے نبی فرماندے نے سب مومن بندے نو قبر دے اندر عصر دی نماز دا وقت دکھایا جائے گا. اے آکے گا پیچھے ہٹ جاؤ پیچھے ہٹ جاؤ میری عصر دی نماز پہ جاندی ہے میں عصر دی نماز ادا کر لواؤ. اے منکر تے نکیرہ کر گے او جنیاں دنیا تے پڑھنیاں سن پڑھائے ہون تے نو نمازہ پڑھن دی لوڑ کوئی نہیں. اے فرشتے سوال کرن گے من ربو کا او دس تیرا رب کون ہے. اے آکے گا ربی اللہ او میرا رب میرا اللہ. او میرے ویر قبر دی اندر رب دی توحید دی گواہی اوہی بندہ دے گا او جڑا دنیا تے رہ کے اپنی زندگی توحید دے اوپر گزارے گا. اللہ جاندہ سوال دا جواب اون ہی ہونا ہے او جنہیں اللہ دے علاوہ کسی اور نو داتا نہیں منیا کوئی گا. او جنہیں اللہ دے علاوہ کسی اور نو مشکل کشا نہیں منیا کوئی گا. او جنہیں اللہ دے علاوہ اپنا داتا تے دستگیر کسی اور نو نہیں منیا کوئی گا. اے مومن بندہ کے گا ربی اللہ میرا رب میرا اللہ. اے دیکھو لو دوسرا سوال کرن گے آکھن گے دس ذرا من نبیوں کا تیرا نبی کون ہے. اے کہے گا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اے فرشتے دیکھو لو تیسرا سوال کرن گے آکھن گے ماں دینوں کا دس تیرا دین کہنا ہے. اے آکھے گا دینی الاسلام او میرا دین اسلام ہے او جدے اوپر میں ساری زندگیاں گزاردہ رہا ہوں او جدے جناب اسلام دے رہ گئے میں اللہ رسول دیاں تابعداریاں کردہ رہا ہوں میں اللہ رسول دیاں فرما برداریاں کردہ رہا ہوں. آج جڑے ویلے مومن بندہ ہوں انج سوالہ تو کامیاب ہو جائے گا. اللہ کریم فرمان گے او میرے مومن بندے واسطے آج جڑا جنتی لباس پہنا دیتا جائے اور میرے مومن بندے دی قبر دی اندر جندی بستر نو جڑا وچھا دیتا جائے. اللہ فرمان گے کہ جنت دی طرف آؤ اے دی قبر دی اندر ایک کھڑکی نو کھول دیتا جائے. اللہ کریم سب مومن بندے دی قبر نو جنت دے باغا جو باغ بنا دے گا. اور سنو ذرا مسلمان بھائیو قبر جنت بھی ہے تے قبر جہنم بھی ہے. اگر دنیا تے اچھے عمال کریں گا اللہ تیری قبر نو جنت بنا دے گا. اگر دنیا تے اللہ رسول دیاں تابعداریاں کریں گا اللہ تیری قبر نو جنت بنا دے گا. اللہ فرمان گے میرے بندے مومن بندے دی قبر نو جنت دے باغاں چوک بنا دے باغ بنا دیتا جائے گا. اور اللہ فرمان گے میرے مومن بندے نو انج سلا دے ہو جنج پہلی رات دی دلن سو جاندی ہے انج میرے مومن بندے نو سلا دے ہو. یعنی کہ جدو پہلی رات دی دلن ہوندی ہے نا او دے خامن دے علاوہ اس عورت نو کوئی بندہ جگا نہیں سکتا. اسی طرح اللہ کریم فرماندے نے میرے مومن بندے نو سلا دے ہو کل قیامت تک کے بندہ جڑا ستا ہی رہے گا. قیامت دا دن ہوئے گا میں رب اس بندے نو اٹھاواں گا. میں رب تو پہلے کوئی بندہ اس بدن دے جڑا مومن بندہ قبر دے اندر اس مومن بندے دا سکون جڑا خراب نہیں کر سکے گا. وہی بندہ انہوں نیند تو بیدار نہیں کر سکے گا. اور میرے ویر دعا کر اللہ تیری میری قبر نو اللہ جنت دے باغاں چو ایک باغ بنا دے. اچھی ساری ذرا آمین کو اللہ
ساڑی قبر نو اللہ روزہ تو من ریاض الجنہ بنا دے اللہ جتنے مسلمان موحد فوت ہو گئے اللہ انہاں ساریاں دیاں قبرہ نو اللہ روزہ تو من ریاض الجنہ بنا دے اللہ جتنے بیٹھے نے اللہ انہاں چو کوئی کسے دا رشتہ دار جڑا موحد ہے اللہ اس مسجد دے اندر نمازہ پڑھنے والے موحد اللہ انہاں ساریاں دیاں قبرہ نو اللہ اپنے نور دے نال اللہ پار دے اللہ انہاں دی قبر نو اللہ تحد نگاہ اللہ وسیع فرما دے آؤ ذرا قبر جنت بھی ہے جہنم بھی ہے اگر دنیا تے اچھے عمال کریں گا اللہ تیری میری قبر نو اللہ جنت دے باغاں چ ایک باغ بنا دے گا لیکن جڑا بندہ دنیا تے رب دی نافرمانی کردا رہیا اللہ رسول دیاں بغاوتاں کردا رہیا او جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کردا او جڑا بندہ روزہ خور بن گیا اللہ دی قبر نو اللہ اگ دے نال بھر دین گے اللہ اس بندے دی قبر نو جہنم دے گڑیاں چ ایک گڑا بنا دین گے اے تے مومن بندے دی شان ہے آئیے ذرا غور کرنا جدو کافر بندہ قبر دے اندر جائے گا ہاں نظر عزیزان من مسلمان نو کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والا ہو اللہ کریم فرماتے نے ثم اماتہو فاکبرہو فرمایا سی بندے نو موت دے اور موت دین تو بال اس بندے نو اسی قبر دی اندر پہنچا دیتا ہو آجڑے ویلے کافر بندہ ہو او جنہیں اللہ دیاں نافرمانیاں دے اندر اپنی زندگیاں نو گزارے آؤ آپ بد بندہ جڑے ویلے قبر دے اندر جائے گا اے میرے نبی کریم فرماندے نے اس بد بندے دے کول جدو منکر دے نکیر ہون گے نا اللہ دے نبی فرماندے نے منکر دے نکیر جڑے نے انج کالے سیاہ رنگ انہاں دے چہرے ہون گے کالے سیاہ رنگ دے نہ منکر دے نکیر دے چہرے ہون گے اور میرے نبی فرماندے نے انہاں دیاں انج نیلیاں اکھیاں بڑیاں بڑیاں اکھاں ہون گیاں آپ فرماندے نے جس نال تانبے دا ایک پتیلا ہوندا اے دی طرح ایک بڑیاں بڑیاں انہاں منکر تے نکیر دیاں اکھاں ہون گیاں آپ فرماندے نے نیلیاں اکھاں بڑیاں بڑیاں پتیلے اور تانبے دے پتیلے اور بڑیاں ہون گیاں اور آپ فرماندے نے منکر تے نکیر دے جڑے دند نے نا اے جڑے بیل دے جس طرح سنگ ہوندے نے بڑے بڑے اس طرح نکیلے تے بڑے بڑے نہ منکر تے نکیر دے دند ہون گے اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے انہاں دی بجلی دی طرح انہاں دی گرج دار جڑی آواز ہوئے گی تے آپ فرماندے نے اپنے دنداں دے نال اے زمین نو اکھیڑ دے کافر بندے دے کول آؤں گے تے جدو کافر بندہ منکر تے نکیر دے چہریاں نو ویکھے گا آپ فرماندے نے اودو ہی ڈر جائے گا اودو یہ دے دل دے اندر خوف پیدا ہو جائے گا آپ ویکھ ذرا جدو کافر بندے دے کول اے منکر تے نکیر سوال جواب کرنے واسطے آؤں گے اے کہن گے دس ذرا او دنیا تے رہ کے اپنیاں زندگیاں کس طرح گزاردا رہیا ہے او دس ذرا من ربو کا تیرا رب کون ہے اے کہے گا منو تے پتہ ہی نہیں رب کون ہے او میں تے در در تے چکن والا منو نہیں پتہ میرا رب کون ہے او میں تے در در تے نظر و نیاز کرنے والا منو نہیں پتہ میرا عرش والا رب کون ہے آئیے ذرا غور کرنا فرشتہ سوالاں دی ناکامی اے دے جناب قبر دے اندر ہو رہی ہے اے فرشتے کہن گے دس ذرا من ربو کا تیرا رب کون ہے اے کہے گا ہا لا ادری اے منو نہیں پتا میرا رب کون ہے ہاں نظر عزیزان من مسلمان میں کرنا چاہ رہے ہیں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والا ہو جڑے ویلے منکر دے نکیر اس بندے دے کولوں سوال کرن گے او دس ذرا من ربو کا تیرا رب کون ہے اے کہے گا ہا لا ادری او منو نہیں پتا میرا رب کون ہے اے کہن گے دس ذرا ما دینوں کا تیرا دین کیڑا اے کہے گا ہا لا ادری منو نہیں پتا میرا دین کیڑا اے تیسرا سوال کرن گے من نبیوں کا او دس ذرا تیرا نبی کون ہے اے آکے گا ہا لا ادری منو نہیں پتا میرا نبی کون ہے انجے سوالاں دے اندر اے جڑے ویلے بد بندہ ناکام ہو جائے گا اللہ دی طرفوں حکم آ جائے گا اس بندے دی جناب جڑا قبر دے اندر انو جہنم دا لباس پہنا دیتا جائے اے دی قبر دے اندر جہنم دا بستر بچھا دیتا جائے اے دی جہنم اے دی قبر دے اندر جہنم چے کھڑکی کھول دیتی جائے اللہ سے بد بندے دی قبر نو او جہنم دے گڑیاں دے وچ ایک گڑا بنا دین گے اللہ کریم سے بد بندے دے اوپر ایک جناب اکھاں تو اندھا فرشتہ جڑا اللہ اینو مسلط کر دین گے اور اس ادھے فرشتے دے ہاتھ دے اندر ایک بڑا جا تھوڑا کوئی گاؤ میرے نبی کریم فرماندے نے او کا تھوڑا اتنا وزنی ہوئے گا اتنا وزنی آپ فرماندے نے اگر بڑے جے پکاڑ
دے اوپر اس ہتھوڑے نو ماریا جائے تے اس ہتھوڑے دے نال او پہاڑ بھی جڑا ریزہ ریزہ ہو جائے گا. اتنا بڑا ہتھوڑا اس جناب انے فرشتے دے کول ہوئے گا. آپ فرماندے نے اس بد بندے دے سر دے اوپر ہتھوڑا مارے گا, ایدہ سر کچھ لیا جائے گا, ایدہ سر جڑا انج ریزہ ریزہ ہو جائے گا, اے پھر ایدہ سر درست ہوئے گا, اے پھر جڑا فرشتہ اس بندے بد بندے دے سر دے اوپر ایک ہتھوڑا مارے گا. اے عمل بار بار ہوندہ ہوئے گا. سنو ذرا مسلمان بھائیو, او میری امائے تمہیں سن لے, میرے ویرا تمہیں سن لے, گل ذرا سن والے میرے نبی کریم فرماندے نے اللہ اس بندے دی قبر دے اندر 99 سپاں نو اللہ مسلل کر دین گے. او جڑے ایک کاٹے 100 سپ نو اللہ کریم اس بندے دی قبر دے اندر مسلل کر دین گے. اللہ دے نبی فرماندے نے اس جناب ہر سپ دے 70 منہ ہون گے اور ہر منہ دے اوپر 7 سر ہون گے. میرے نبی فرماندے او اینے زریلے سپ ہون گے, اینے زریلے سپ, اگر انہاں سپاں دے وچ ایک سپ قبر چوں نکل کے تے زمین دے اوپر پھونک ماردا ہے. آپ فرماندے نے قیامت تک زمین دے اوپر سبزی نظر نہ آوے, قیامت تک ساری زمین نو اللہ بنجر کر کے رکھ دے. او اتنے زریلے او قبر دے اندر اینے عذابات ہونے دے. اج تینوں مینوں قبر دیاں فکراں کوئی نہیں, اج تینوں مینوں قبر دی گندیری کوٹھی دی فکر کوئی نہیں. سنو ذرا مسلمان بھائیو, میرے نبی فرماندے نے جڑے صف کافر بندے دی قبر دے اندر مسلل کر دیتے جانے, اے بار بار انہوں ڈنگ مارن گئے اور قیامت تک اس بندے نو ڈستے ہی رہن گئے. اے ماں زریلے و سب ہونے دے. آج یہ پہلے ڈنگ دی وہ جڑا تکلیف ختم نہیں ہوئے گی, اگو دوسرا ڈنگ مارن گئے وہ دی تکلیف نہیں ختم ہوئے گی, تے تیسرا ڈنگ مارن گئے. انجی قیامت انہوں قبر دے اندر عذاب دیتی جانا. او میرے ویر ویکھ لے نظر آؤ, اگر دنیا تے چنگی عمال کریں گا اللہ تیری میری قبر چنگی بنا دے گا. اگر دنیا تے رب دیاں نہ فرمانیاں کریں گا اللہ تیری میری قبر دے پھر 99 سپاں نو مسلل کر دیتا جائے گا. اور میرے نبی فرماندے نے بد بندے دی جڑی قبر ہے نا, اس بندے نو بار بار دبوچے گی, انہوں جناب بار بار دبائے گی. اللہ دے نبی فرماندے نے اے ماں قبر نو دبائے گی, ایدیاں جڑیاں سجی سیڑ والیاں پسلیاں نے کھبی سیڑ دیا جانی آؤ, اور کھبی سیڑ والیاں پسلیاں سجی سیڑ دیا جانی آؤ. انج جڑا بندہ دوواں کتھاں دیاں انگلیاں نو پا ایک دوسرے دے اندر داخل کردا ہے, سجی سیڑ والیاں کھبی سیڑ دے اور کھبی سیڑ والیاں سجی سیڑ دیا جانی آؤ. انج میرے نبی فرماندے نے بد بندے دی قبر بار بار اس بندے نو جڑا قبر دے اندر دبائے گی, او قبر مروڑے جی میں او لوہ مروڑ داؤ, او قبر مروڑے جی میں او لوہ مروڑ داؤ, او گنیاں دیاں ہڈیاں جی میں ویل نہ توڑ داؤ, سب کچھ پن دے وے کچھ نہیں چھوڑ داؤ. اللہ بچاوے میرے دائے. آؤ ذرا سنو مسلمان بھائیو, عرض کرنا چاہ رہا ہوں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں, قبر جنت بھی ہے قبر جہنم بھی ہے. اب میرے ویر ذرا گل سننا جائے, اللہ دے نبی کریم سرکار مدینہ اینجے قبر دے کولوں بڑی زیادہ پناہ منگیا کر دے. میرے نبی قبر دے عذاب دے کولوں اپنے صحابہ نو اکثر ڈرایا کر دے سال, اور میرے نبی فرماندے نے میرے صحابہ کدی کدی قبرستان دے اندر جایا کرو, قبراں دیاں زیارتاں کریا کرو, قبراں جڑیاں بندے نو آخرت دی یاد دلاندیاں نے. اور میرے ویر تمہیں کدی کدی قبرستان دے اندر جایا کر, ادی نقشے جما لیا کر, قبر میرے دادے دی ہے, قبر میرے بابے دی ہے, قبر میں نو لوریاں دین والی میری ماں دی ہے, قبر میرے چاچے دی ہے, قبر میرے تائی دی ہے. اور میرے ویر کدی کدی قبراں تے جا کے سوچیا کر, اوے اے بھی دنیا تے نہیں رہے تے رہنا میں بھی تمہیں کوئی نہیں, اے بھی نہیں رہے تے میں بھی تمہیں کوئی نہیں رہنا. آج تینوں مینوں تے قبر دیاں فکراں کوئی نہیں. ویکھ قبر دی وادی نو دنیا دی بربادی نو, ویکھ قبر دی وادی نو دنیا دی بربادی نو. ٹیر قبراں دے او چہرے نے, اے دے تھلے وس دے کیڑے نے, او جتے
تیرے نے کچھ میرے نے آ اجڑیاں دا ڈیرا ہے او میرے ویر کدی کدی قبراں تے جا کے اپنی آخرت نو یاد کریا کر اج تینوں مینوں تے قبر دیاں فکراں کوئی نہیں اج تینوں مینوں قبر دی گندیری کوٹھی دی فکر کوئی نہیں لیکن ویکھنا جنہاں نو قبراں دیاں فکراں حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون عثمان ہے جنہاں دے بارے میرے نبی فرماندے نے عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ 22 مرتبہ میرے نبی نے حضرت عثمان نو جنت دیاں بشارتاں دی دیا کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ما ذرہ عثمان ما عاملہ بعد اليوم اے عثمان اج دے بعد کوئی بھی عمل نہ کرے میرا عثمان پھر بھی جندی ہے او جنوں دنیا تے جنت دیاں بشارتاں ملیا او اج تینوں مینوں تے گارنٹی کوئی نہیں اسی جنت چ جانا یا جہنم جاؤ لیکن تینوں مینوں تے قبر دیاں فکراں کوئی نہیں میں تو کدی قبراں نو یاد کر کے روئے کوئی نہیں لیکن سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ او جنہاں نو میرے نبی نے دنیا تے جنت دیاں گارنٹیاں دی دیا او میرے عثمان دے سامنے او جدوں قبر دا ذکر ہوندا ہے تے میرے عثمان ڈائی مار کے رو پیندا اینا روندے میرے عثمان دی داڑھی ہنجواں نہ پہ جایا کر دے اے پوچھن والے نے پوچھیا عثمان او تسی تواڈے سامنے انج جناب میدان محشر دا ذکر بھی ہوندا لیکن تسی کدی اینا نہیں روئے او جنہ قبر نو یاد کر کے روندے ہو تواڈے سامنے جہنم دا ذکر بھی ہوندا لیکن اینا کدی نہیں روئے جنہ قبر نو یاد کر کے روندے ہو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرما دے اوے پوچھن والے گل سن لینا جدوں میدان محشر لگیا ہونا ادوں بھی کئی بندیاں نے اوتھے جمع ہونا او جدوں جہنم چ جانا ہے ادوں بھی کئی بندیاں نے ہونا لیکن قبر ایک ایسا گڑا او جتے جناب سکے ماں باپ نے بھی انسان دا ساتھ چھڑ جانا او جتے جانا تے بندے نے کلیاں نے جانا او تے کسے او دے یار تے بیلی نے نال کوئی نہیں جانا او قبر آندی ہے میرے اندر آن والے آؤ او تینوں مینوں تے قبر دی فکر نہیں لیکن وے ذرا قبر نو تیری میری کنی فکر قبر آندی ہے میرے اندر آنے والے آؤ میرے اندر بستر کوئی نہیں ہو اپنے نیک عملاں دا بستر لے کے آئی قبر آندی ہے میرے اندر آن والے آؤ میرے اندر سکون کوئی نہیں ہو اپنے نیک عملاں دا سکون لے کے آئی او میرے اندر آن والے آؤ میرے اندر روشنی کوئی نہیں ہو اپنے نیک عمل دی روشنی لے کے آئی او قبر نو اڈی کا روزہ رہندیاں نے تیریاں اوے قبر نو اڈی کا روزہ رہندیاں نے تیریاں موت تیرے کار روزہ مار دیے پھیریاں کلا ایتھے آیا سد کلا ایتھو جاویں گا مان کا نوکر نہ وے حسن جوانی دا بندے آ زندگی تیری بلبلا بانی دا او کاری یاد قبر دیاں کمنانو اوے کاری یاد قبر دیاں کمنانو رگ یاد کفن دیاں بنانو اوے چھڑ جامیں زن پر زنانو اوے فانی چند دن جگتے جی گئے نے اوے فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے اوے سب یار مسافر تھی گئے نے لا الہ الا اللہ اوے سنو ذرا مسلمان بھائیو آج تینوں مینوں تے قبر دیاں فکراں کوئی نہیں لیکن میرے نبی نو کتنیاں قبر دیاں فکراں انج حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرما دے انج میرے نبی قبرستان دے اندر میرے نبی نے ایک جنازہ پڑھایا دے قبر دے اندر جے تھوڑی جی دیر سی نہ دے میرے نبی اس قبر تے بیٹھ جاندے دے اور میرے نبی اینا روئے انج میرے نبی دیاں اکھیاں چو ہنجو جاری ہو گئے اج جو بندے بندے میرے نبی دی داڑھی تے پہنچے اے
जड़े मेरे नबी दियां सुने ना इंज दाढ़ी चो जना जमीन दे ऊपर मेरे नबी दियां सुआं दे कतरे पे गिरदे। हजरत बरा बिन आज़िब रज़ी अल्लाह तआला ने फरमादा ओ जड़े जगह ते मेरे नबी करीम बैठे सन ओ जगह मेरे नबी दे आंसुआं दे नाल तर हो जांदे ते मेरे नबी दे सहाबा भी मेरे नबी नू वेख के रोन लग पैंदे। आंदे ने सोनिया दसो ते सही ना अज रोने दी वजह के ते मेरे नबी फरमांदे ने या इखवानी ली मसली हादा फाइदो फरमाया मेरे सगाओ इस कब्र दियां फिक्रा कर लो। इस कब्र नालों ज्यादा खतरनाक जगह कोई भी नहीं, एक कब्र नालों ज्यादा ओ जनाब सख्त जगह कोई भी नहीं। मेरे नबी फरमांदे ने सहाबा अपनी कब्र दियां फिक्रा कर लो। और सुनो जरा मुसलमान भाइयों आ वेख जरा मेरे नबी नो कितनियां कब्रां दियां फिक्रा। आप फरमांदे ने हज़रत अस्मा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदी आओ एक दिन मेरे नबी अपने सहाबा दे दरमियान खुतबा दिता और मेरे नबी ने अज़ाब कब्र दा जिक्र कीता। अल्लाह दे नबी ने फितना कब्र दा जिक्र कीता। आप फरमांदे ने मेरे सहाबा ओए अपनी कब्र दियां फिक्रां कर लो। तुसी कब्रां दे अंदर फितना दज्जाल दी तरह समाए जाओगे। मेरे नबी ने खुतबा दिता। सहाबा दे दिल इतने डरे इंज सहाबा दियां इंज सिसकियां बुलंद होन लग पैंदियां। सहाबा दियां जनाब सिसकियां बुलंद होइयां। ओ अज़ाबे कब्र नो वेख मेरे नबी फरमांदे ने काफर बंदे दी कब्र दे अंदर जदों इनू अज़ाब दिता जांदा इहदे चीखो पुकार दी इन्नी आवाज आउंदी आप फरमांदे ने जिन्नात इंसानां दे लगाओ आ दुनिया ते जितनियां भी मखलूकां ने इदा जनाब चीखो पुकार दी आवाज सुनदे ने। और मेरे नबी फरमांदे अगर तुहानू अज़ाबे कब्र दिखला दिता जाए ते तुसी रोवो थोड़ा। मेरे नबी फरमांदे ने रोवो ज्यादा ते हंसो थोड़ा। और मेरे नबी फरमांदे तुसी अपनियां औरतां तो अलहदा हो जाओ और तुसी अपने मुर्दियां नु कब्र दे अंदर दफन करना ही छोड़ दिओ। मेरे वीर वेख ले नजर आओ आ कब्र दियां अंधेरियां कोठियां कितनियां सगन ओ जिदे कोलों मेरे नबी अक्सर नमाज दे आखिरी तशहहुद दे अंदर अल्लाह दे नबी पढ़िया कर दे अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन अज़ाबिल कब्र अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन अज़ाबिल कब्र। मेरे नबी अल्लाह दे कोलों अज़ाबे कब्र दियां पनावां मंगिया कर दे। ओ मेरे वीर तेनों मैनों की हो चुकिया अज तेनों मैनों ते कब्र ही याद कोई नहीं रही। अगर तेनों मैनों कब्र दी अंधेरी कोठरी याद होए अल्लाह जानदा बंदा कदी भी रब दियां नाफरमानियां ना करे। अगर कब्र दी कोठरी तेनों मैनों याद होवे असी अल्लाह जानदा कदी भी नमाज़ां दे चोर ना बनिए। सुनो जरा मेरे वीर इंज मेरे नबी फरमांदे ने इंज चलदियां मेरे नबी करीम को दो कब्रां वालियां दे कोलों दी गुजरे। अल्लाह दे नबी फरमांदे ने ना कब्रां वालियां नु अज़ाब हो रहा। आप फरमांदे ने इन्हां नु थोड़े जे गुनाह छोटे जे गुनाह दी वजह तो इन्हां नु कब्रां दे अंदर अज़ाब हो रहा। आप फरमांदे ने इन्हां विचों एक बंदा होवे ओ जेड़ा पेशाब करदा है ते पेशाब दे छिंडियां दे कोलों नहीं बचदा ओनू भी कब्र दे अंदर अज़ाब हो रहा। मेरे वीर कितनी कितनी तेरी मेरी उम्र हो गई अज अल्लाह जानदा तेनों मैनू संजा करन दा पता कोई नहीं। यही बंदे चिट्टियां दाड़ियां वाले उन्होंने पता नहीं पेशाब तो बाद संजा भी करना है जी जनाब पलीती दे अंदर उन्होंने अपनी सारी जिंदगी गुजार लाई। लेकिन मेरे नबी फरमांदे जेड़ा बंदा संजा नहीं सी करदा ओनू कब्र दे अंदर अज़ाब हो रहा। और मेरे नबी फरमांदे आ जेड़ा दूसरा बंदा है जेड़ा लोकां दे बारे चुगलियां करन वाला इधर नमाज़ां पढ़ियां ते चुगलियां शुरू कर दित्तियां ओनू कब्र दे अंदर अज़ाब हो रहा। मेरे वीर अज तेरे मेरे माशरे दे अंदर अल्लाह जानदा गुनाह बड़ा आम हो चुका असी नमाज़ां पढ़ने ते अगले दी चुगली करनी शुरू कर देने असी रोज़ा रखिया ते अगले दी चुगली करन तो पास नहीं आउंदे। लेकिन मेरे नबी फरमाते ओ जेड़ा बंदा दुनिया ते चुगलियां करेगा अल्लाह क़यामत दे दिन जदों बंदा फौत हो के कब्र च जाएगा अल्लाह दी कब्र नो अग दे नाल भर देगा। और केड़े बंदे जिन्हां नो कब्र दे अंदर अज़ाब दिता जाना है मेरे नबी फरमांदे ने मैनू दिखाया गया मैं वेखिया एक बंदा जमीन दे ऊपर लेटिया एक बंदा जनाबे दे सर वाली जानत एक बड़ा जिहा पत्थर लिया के खड़ा
खड़ा आप फरमांदे ने बंदे दे सर ते पत्थर मारदा एदा सर कुचलिया जांदा है ते पत्थर दूर जाके गिर जांदा ए पत्थर उठा के लियांदा एदा फिर सर दुरुस्त हो जांदा आप फरमांदे ने फिर इन्हों पत्थर मारिया जांदा ए अमल बार बार हो रहा एदा सर कुचलिया जांदा ते दुरुस्त हो जांदा आप फरमांदे ने जिब्राइल मैं क्या ए बंदा कौन है जिदा सर बार बार अंज पत्थर दे नाल कटीचिया जा रहा हजरत जिब्रील फरमांदे ने सोनिया ए तुहाडी उम्मत दा ओ बंदा ओ जेड़ा दुनिया ते रह के अजान सुनदा सी ते नमाज पढ़न नहीं सी आंदा ओ जेड़ा नमाजियां दी पाबंदी नहीं सी करदा अज अल्लाह जानदा वेख लेना अज घरां दे घर बेनमाजियां दे नजर आ दे अज शहरां दे शहर बेनमाजियां दे अज मुहल्लियां दे मुहल्ले बेनमाजियां दे नजर आ दे ए बंदे अल्लाह जानदा सिर्फ रमजान दे महीने अंदर ही नमाज़ां पढ़दे पूरे 11 महीने उन्होंने फिक्र ही कोई नहीं लेकिन वेखो मेरे नबी फरमांदे ओ जेड़ा बंदा दुनिया दे रह के नमाज़ां नहीं पढ़दा कब्र दे अंदर अल्लाह ओदे ऊपर एक फरिश्ते नु मुसल्लल कर देगा ओदे सर ते बार बार पत्थर मारेगा ओदा सर कुचलिया जाएगा हजरत जिब्रील फरमांदे ने सोनिया ये अजाब एक दिन वास्ते नहीं 2 दिन वास्ते नहीं बल्कि फरमाया सोने और जिन्नी देर तक क़यामत कायम नहीं होनी उन्नी देर तक अजाब ही हुंदा रहना वे उन्नी देर तक इनू अजाब हुंदिया रहना और मेरे नबी फरमांदे ने मैं वेखिया एक बंदा ओदा जनाब लोहे दी कैंची दे नाल ओदे मुंह ते नक ते अखां नू चीरिया जा रहा मैं कहा जिब्रील ए केड़ा बंदा हजरत जिब्रील ने मैनू दसिया सोने आ तुहाडी उम्मत दा ओ बंदा ओ जदों भी गल करदा सी ते झूठ बोलदा सी जदों भी गल करदा सी ते गलत बयानियां करदा सी ओनू अज कब्र दे अंदर अजाब हो रहा और मेरे नबी करीम फरमांदे ने मैं वेखिया कब्र दे अंदर इंज एक तंदूर नमा चीज ओदे अंदर बेपर्दा मर्द ते बेपर्दा औरतां ने उन्हां नू अग दे अजाब दे अंदर मुतला कीता गया मैं कहा जिब्रील केड़ा बंदा ए बेपर्दा मर्द ते बेपर्दा औरतां कौन है मैनू जिब्रील ने आखिया सोने आ तुहाडी उम्मत दे जानी मर्द ते जानी औरतां ओ जिन्हां नू कब्र दे अंदर अग दे अजाब दे अंदर मुबतला कीता गया मेरे नबी फरमांदे मैनू जिब्रील ने आखिया सोने आ क़यामत तक इन्हां नू इसे तरह ही अजाब हुंदिया रहना अज तेरे मेरे माशरे दे अंदर अल्लाह जानदा बदकारियां भी बड़ियां आम हो गई अज अल्लाह जानदा मुहल्लियां दे मुहल्ले बदकारियां ना नजर आ रहे सुनो जरा मुसलमान भाई और मेरे नबी करीम फरमांदे ओ जेड़ा बंदा दुनिया ते रह के अगर किसे ते जुल्म हो रहा ते जनाब एक बंदा करीब तो गुजरिया उन्हें जालिम बंदे नो जुल्म करन तो रोकिया कोई नहीं उन्हें जालिम बंदे नो जुल्म तो मना नहीं किया आप फरमांदे जेड़ा बंदा चुप करके गुजर गया उन्हें जालिम नो जुल्म तो नहीं रोकिया कल क़यामत दा दिन होएगा अल्लाह ऐसे बंदे दी कब्र नूं भी अपनी अग दे नाल भर देणगे ऐसे बंदे दी कब्र नूं भी अग दे नाल भर देणगे मेरे वीर वेख लै नजर आओ अगर दुनिया ते किसे ते जुल्म होया ते जालिम दा हाथ जरूर रोकिया कर ओ मेरे वीर किसे ते जुल्म ना करया कर ए ते ओ बंदा जिन्हें जुल्म वेख के ते जुल्म नूं रोकिया नहीं ते अल्लाह ने ओदी अग कब्र नूं अग ना भर दिता है ते जेड़ा बंदा किसे ते जुल्म करदा अपने ईमान ना सोच जरा ओदा अंजाम की होएगा और मेरे नबी फरमांदे जेड़ा बंदा दुनिया ते रह के एक नमाज जिहड़ी है बगैर वुजू तो पढ़ लेंदा है यानी कि ओदा वुजू अच्छा नहीं उन्हें वुजू दे अज़ा अच्छे तरीके नाल धोते नहीं अल्लाह दे नबी फरमांदे ने अल्लाह ओदी कब्र नूं भी अल्लाह अग दे नाल भर देणगे और मेरे वीर वुजू ध्यान ना करया कर ए ते ओ बंदा जिन्हें नमाज पढ़ी सी लेकिन वुजू अच्छा नहीं सी कीता रब ने ओदी कब्र नूं अजाब ना भर दिता ते जेड़े नमाज़ां पढ़दे ही नहीं आप ही जरा सोच अल्लाह ओदी कब्र नूं फिर जहन्नम ना बनावे ते होर की करेगा अल्लाह दुआ करया कर
اللہ تینوں مینوں قبر دے اللہ فتنے دے کولوں محفوظ فرما لے، اللہ قبر دیاں ہندیریاں کوٹھیاں تو اللہ محفوظ فرما لے، اللہ قبر نو اللہ جنت دے باغاں چ ایک باغ بنا دے۔ میرے ویر اگر چاہنا ہے کہ قبر جنت دے باغاں چ ایک باغ بن جائے تے میرے نبی فرماندے نے سورت ملک دی تلاوت کرنے والا بندہ جڑا رات نو سون تو پہلے سورت ملک پڑھ کے سوندا ہے اللہ اس بندے نو عذاب قبر دے کولوں محفوظ فرما لیندا ہے۔ او چھوٹی جی سورت 29 پارے دی پہلی سورت میرے ویر کوشش کریا کر، بلکہ کوشش نہیں لازمی پڑھیا کر، سورت ملک دی تلاوت کریا کر، اللہ تینوں عذاب قبر دے کولوں محفوظ فرما لے گا۔ اور کیڑے بندے جنہاں نو اللہ کریم عذاب قبر تو محفوظ فرما گے، میرے نبی کریم سرکار مدینہ فرما دے او جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کثرت نہ کردا اللہ کریم اس بندے نو بھی عذاب قبر دے کولوں محفوظ فرما لین گے۔ اور میرے نبی فرماندے جڑا بندہ رمضان المبارک دے روزیاں نو رکھدا اللہ اس بندے دی قبر نو بھی جنت دے باغاں چوں باغ بنا دے گا۔ اور میرے نبی فرماندے او جڑا بندہ شہید ہوندا اللہ دے رستے دے اندر انج اپنی جان دا نذرانہ پیش کر دیندا اللہ اس بندے دی قبر نو بھی جنت دے باغاں چوں باغ بنا دے گا۔ میرے ویر آجا نہ پھر اپنی آخرت دیاں فکراں کر دنیا تے رہ کے اچھی اعمال کر، اللہ تیری میری قبر نو جنت دے باغاں چوں باغ بنا دے گا۔ او جنہ واسطے اللہ دیاں نافرمانیاں کرنا اللہ جاندا انہاں نے تے تینوں قبر دے اندر دفن کر کے 2-3 دن اے دے بعد تینوں مینوں بلا دینا۔ او تیریاں میریاں قبراں دے نشان بھی انہاں نے بلا دینے۔ او جڑے اولاد واسطے اللہ دیاں نافرمانیاں کرنا پتہ نہیں تیری میری اولاد بعد دے اندر تیری میری قبر تے دعا بھی منگنی ہے یا نہیں منگنی۔ او جنہ واسطے آج اللہ دیاں نافرمانیاں کر کے حلال و حرام دیاں تمیزاں بھول جانا، او حلال طریقے نہ مال کمانا پتہ نہیں انہاں بندیاں نے تیری میری قبر تے جا کے دعا بھی منگنی ہے یا نہیں۔ اس واسطے میرے ویر دنیا تے رہ کے اللہ دیاں نافرمانیاں تو بچاؤ، اپنی اللہ رسول دیاں بغاوتاں تو بچاؤ، انہاں لوگاں واسطے رب دیاں نافرمانیاں نہ کریا کر۔ اللہ تیری میری قبر نو اپنی رحمت دے نال اللہ جنت دے باغاں چ ایک باغ بنا دے گا۔ اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ اللہ تینوں میں نو اپنی قبر دی اللہ فکر کرن دی توفیق عطا فرمائے، اللہ ساڑی قبر نو جنت دے باغاں چ ایک باغ بنا دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔